علی اکبر دی جاگیر دے بننے تے آ کھڑی ہے، علی اکبر دی جاگیر دے بننے تے آ کھڑی ہے۔ جناب سجاد مہاری نے محمل روکے، میری سنڈے کیا دیئے بہاری بچڑا جتھا محمل روکی اتھا میں کو ماں دی خون دی ماں دی محنت دی خوشبو پہ آن دیئے، بھرا دے خون دی خوشبو پہ آن دیئے، میں کو ماں دی محنت دی خوشبو پہ آن دیئے، میں کو بھراواں دی محنت دی خوشبو پہ آن دیئے۔ جناب سجادے کے فرمیندن تصدق دا پوپی اماں سچ فرمائے ہوئے او دیکھ تیرے ویر حسین دی تربت پہ نظر دیئے، او دیکھ تیرے پردے دزامن ویر عباس دی تربت پہ نظر دیئے۔ میرا آقا جناب سجادے کے فرمیندن پوپی اماں شکر کر ان کریم دا جڑا ٹوری ہمیں ویرانہ جنگل ہا، ہون جڑا والا یہ جنگل نہیں رہ گیا، اے ہون مواللہ بن گئے، ہون جنگل جنگل نہیں رہا، اے مواللہ بن گئے۔ میرے بزرگوں میری سائن نے منہ آسمان دو کر کے حد دعا دے بلند کی میرا کریم اللہ تیرے کروڑ ہم تے احسان ہے، علی دی دھی دی محنت مقبول ہوئی ہے، میرے بھرا دی محنت قبول ہوئی ہے، آج وہ جنگل نہیں رہا معلّہ بن گئے۔ میرے بزرگوں ایک کلام سنیے جناب جابر نے پھوپی تے بھتریجے دی تاریخ اج ملتا ہے، جناب جابر قریب ہے، قریب آ کے سلام کی تس میرا امام دیکھ کے فرمانے علیہ السلام، جناب جابر تو مخاطب ہو کہ میرا سید الساجدین امام دیکھ کے فرمانے جابر بسا کس مقصد دیتا اباہنا آئے ہیں۔ جابر دیکھ کیا دے مولا مسافرہ میں کو معلوم تھی دے عام علاقے دا نئے تے عام شخصیت دا مالک نئے عام خاندان دا نئے کسی علاقے دا سلطان بادشاہ اور برگزیدہ توحید میں کو نظر دے۔ میں کو نسا اگر اجازت ہوئے میں جس بادشاہ دا نوکر ہوں میرے بادشاہ دا حکم ہے میں جیری ڈیوٹی بنیے انہیں سردار اپنے سردار دا حکم سنا دے وہاں۔ سرکار دیکھ کے فرمیندن تیرے سردار دا نام کیا ہے؟ جابر دیکھ کیا دے میرے سردار دا نام بسم اللہ الرحمن الرحیم غازی ابو الفضل العباس۔ یہ جابر نے نام چاہتا ہے، میری سائن دیکھ کے فرمیندی سجاد ہوں جو کچھ آکے نلل ناراض نہیں ہونا کیونکہ مدت دے بعد اپنے پردے دے زامن ویر دے سونے انداز دے نال نام پیش ہو دیا۔ ایک وقت اپنے سردار دا نام کیونکہ تیرے سردار دا نام بھی سنا ہے تیرے سردار بھی سنا ہے، جس لہجے دے نال جس انداز دے نال اپنے سردار دا نام چاہتا ہی انہیں کوئی نہیں چاہتا۔ مدت دے بعد سونے انداز دے نال اپنے سونے ویر دا نام بھی سن دیا، منت لا دوبارہ اپنے سردار دا نام دی تلاوت کر۔ جابر دوبارہ بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے سخی عباس دے نام دی تلاوت کی تھی۔ میری سندک کے فرمیندی سجاد اکواق جتنی دفعہ نام چیسے اپنے سردار دا اے پردے تے پردے علی سائن محمل تے سوار بی بی فرمیندی اتنی میں تک جنت دیا راہداریاں نے سا جتنی بار فضل دے پاک بابے دا نام دی تلاوت کرے سے ان جابر حیران تے پریشان ہو کے جلدی نال واپس آئے سرکار عباس دی قبر تے دیکھا دے مولا دور دراز دے مسافرن عام انسان نہیں میں کو لگ دے عرش دے وستے میں رو کیا نہیں میں تورا نام چہنا محمل تے سوار بی بی بسم اللہ پڑھ دیئے جڑا مہاری اکھیاں تو خون جاری ہے جڑا اندھے لگ چھوٹا مہاری اندھے پیشانی دے نور دی لائٹ دیکھ کے میرے بینائی ختم ہو گئی ہے میری جرت ختم ہو گئی ہے ادب تو میرا سر جھک گیا ہے اتنا نور دیا لیٹن میں سر بلند کر کے دیکھ نہیں سکتا میرے بزرگوں میرا آقا دیکھ کے فرمیندن جابرہ کی تھی گستاخی تنوی کی تھی جڑی محمل تے سوار سائنے وہ تا میری مرشد ذاتی ہے کتنی محمل بالہوان دا حکم تنوی دیتا جابر دیکھ کیا دے مولا اجھا میں تورا نام چاہتا ہے تورے نام دا انہیں استقبال کیتا ہے بسم اللہ پڑھ دیئے بی بی اللہ کی دعا مانگ دی شکر ادا کر دیئے آکھنا تا میں ہاں کہ تو جرا گزر دے زوار او پیدل گزر دے میرا آقا دیکھ کے فرمیندن جابر جلدی کر او حکم نہیں سنا مڑا ون کے میری طرف وہ عریضہ پیش کر میرا سردار پہ عرض کریں دا اتھا محمل نہیں ملا ہونا میری قبر تے محمل آگے ملا اے محمل تے سوار جلی مرشد ذاتی ہے اے میری قبر تے نال آگے بہاگے میرے بزرگاؤں جابر ٹوری ہے انہوں جناب سجاد جناب باکر دے حوالے مہار کر کے اپنے لجپال چاچے وفاد خدا دی قبر تے آئے میرا بیمار امام دوزار زمین تے بیٹھے اپنے چاچے لجپال دا سلام کی تے میرا جناب عباس نے سلام دا جواب دیتا دیکھ کے عرض کرنے میرا لجپال بچڑا میں عباس دا ایک نہیں لکھ سلام ہو
کیونکہ حجت خدا سلام کرنے والا ہے. حجت خدا سلام اگر دیوار کو کرے دیوار دے ہوتے واجب ہے امام کو جواب دے. کلام کرنے والا امام ہے. میرے بزرگوں میرے آقا سخی عباس نے جواب دیتا ہے سرکار عباس دے مخاطب ہو کے فضل دے پاک بابے دے مخاطب ہو کے جناب باکر دا کریم بابا ارکنے چاچا اگر اجازت ہوئے میں جو دور دراز دا سفر کر کے آیا مدت دے بعد پیا ملنا میرا حق بن دے میں نساواں تورے بعد میں مشکلات اشکی میں گزرے تورے بعد میں کیڑا اوکھا تیاں تورے بعد میں کیڑے اوکھے سفر کیتا. فضل دے پاک باب نے اپنے سونے پتر کو عرض کیتا ہے میرا سونا بچڑا منت لا تو اپنا سفر نامہ سنا. جناب سجاد نے لجپال چاچا دے مخاطب ہو کے جڑی غربت بیان کیتی ہے ہاتھ رکھ کے کبار عباس اتے آنکھ غیرت دا سلطان سیدہ دے جھالی گرد تے بائی کٹوا کے چاچا سامے سیدہ دے بہو کھائے ٹرنا بدماشاں وچ ہل پھپیاں سارے اور یارے سیدہ دے میں پور وچوں پہچان کے ڈس کہتے گھڑی آئے میں کرے بعد کے فرمین میں میرا سوڑا بچڑا اوکے سفر میں ایک بار دا شہید تو کئی بار دا شہید مکمل میں غربت بیان کر سرکار بعد تربت بہت سبکتا ہے سرکار سجاد رو کے ارکن سیدہ دے کربال تو کھل شام توڑی ان قتل میں تھی داریا سیدہ دے جائے بور کلا ہے تیرے بھیڑی دا انہیں نال بڑے سیدہ دے بے مکلا پھوپیاں کو بازار پھرے داریا سیدہ دے میرا حوصلہ دے کہ تو فضل دا بابا